إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الله تبارك وتعالى في كلام المجيد يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا
ألهمني رشدي وأعذني من شر نفسي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرت گرامی قدر، حمد و ثنا اور درود و سلام تو بعد صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ پہلے انبیاء دے وچوں کوئی ایک نبی سیدنا جناب عزیر علیہ السلام یا جناب سیدنا موسیٰ علیہ السلام، کوئی ایک نبی کسی درخت دے نیچے آرام کرن لئی تشریف فرما ہوا، اور جس درخت دے نیچے اللہ پاک دے اس نبی نے پڑاؤ ڈالیا اور وقت گزارن لئی آرام لئی تشریف فرما ہوئے، اس درخت دے نیچے چینٹیاں دی ایک بہت بڑی بل سوراخ چینٹیاں دا گھر ہے۔ ایک چینٹی نے جناب سیدنا عزیر علیہ السلام یا سیدنا موسیٰ علیہ السلام جو بھی اللہ پاک دے ایک نبی سن، انہوں نے اس چینٹی نے ڈنگ ماریا، کاٹ لیا۔ اللہ پاک دے اس نبی نے اپنی قوم نو، اپنے ساتھیاں نو حکم ارشاد فرمایا کہ اس درخت دے نیچے جتنے بھی بل نے، سوراخ نے، اس دے اندر جتنیاں بھی چینٹیاں رہندیاں نے، انہاں نو جلا دیتا جائے آگ لگا کے۔ اللہ تبارک و تعالی نے آسمان تو وحی دا نزول فرمایا اور حکم فرمایا کہ اے میرے پیارے نبی، اگر تھانوں ایک چونٹی نے ڈس لیا ہے، کاٹ لیا ہے، تو تسی کیوں آرڈر دیتا ہے، کیوں حکم دیتا ہے کہ ساریاں چونٹیاں نو جلا دیتا جائے، سارے بلاں نو سوراخاں دے اندر آگ لگا دیتی جائے؟ کیا تھوڑے علم دے اندر نہیں کہ اے چونٹیاں بھی میں رب دا ذکر کر دیا نے، اللہ تبارک و تعالی دی تسبیح بیان کر دیا نے؟ جو میں پیغام دینا چاہنا آج دے خطبہ جمعۃ المبارک اندر، گزشتہ خطبات دے اندر شکر اور صبر دے حوالے نال تساں احباب نے خطبہ دے جمعہ سماعت کیتے۔ آج دا جمعہ ذکر دے حوالے نال بیان کرن دا ارادہ رکھنا، اور جس انسان دی ایمان دے اندر یہ تین چیزاں داخل و شامل ہو جان، صبر، شکر اور ذکر، یہ تین چیزاں جس انسان دی زندگی دا ماٹو بن جان، اللہ تبارک و تعالی ایسے انسان دی دنیا بھی بہتر بنا دیندے نے اور آخرت بھی بہتر بنا دیندے نے۔ انسان ذاکر بھی ہوئے، انسان شاکر بھی ہوئے اور انسان صابر بھی ہوئے۔ اللہ تبارک و تعالی سانو انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام ابن تیمیہ رحمت اللہ تعالی بیان فرماندے نے
کہ کسی انسان دا دل بغیر ذکر دے اس دی وہی کیفیت ہے جس طرح ایک مچھلی بغیر پانی دے، کہ جس طرح بغیر پانی دے مچھلی زندہ نہیں رہ سکتی، اسی طرح انسان مومن دا دل ذکر تو بغیر زندہ نہیں، وہ مردہ دل ہے۔ اور اگر اپنے دل نو جلا بخشنا چاہتے ہو، دل نو زندہ رکھنا چاہتے ہو، اور دل دی جو کیفیت ہے اس نو بہترین رکھنا چاہتے ہو، تو اپنی زبان تے اللہ تبارک و تعالی دا ذکر جاری رکھنا چاہیے۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر میں اور تساں احباب اس بات تے غور کرنا ہے کہ ساڈی زبان کس طرف زیادہ چل دی ہے۔ اس تو پہلے ایک حدیث سماعت فرماؤ، سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ دعا فرما رہے نے اپنے لئی، حضور دعا فرما رہے نے اپنے لئی، اور امت لئی وہ دعا نمونہ بنی۔ فرماتے نے اے اللہ میری زبان نو اللہم لکا ذکارن، اے اللہ میری زبان نو سب تو زیادہ ذکر کرنے والا بنا دے، وَلَكَ شَكَّارًا، اور میرے دل نو سب تو زیادہ شکر ادا کرنے والا بنا دے، وَلَكَ رَهَابًا، اور میرے سب تو زیادہ اللہ تو ڈرنے والا بنا دے۔ یعنی کہ حضور خود ذکر کرنے والے اور ذکر دی دعاواں کرنے والے۔ ایک اور حدیث سماعت فرمائیے، سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ایک صحابی نو اے وظیفہ یاد کروا رہے نے اور وظیفہ سکھا رہے نے۔ آپ فرماتے نے اے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، ہر نماز دے بعد اے دعا کیتا کر، اللہم انی علی ذکرکا و شکرکا و حسن عبادتکا، کہ اے اللہ میری مدد فرما کہ میری زبان تیرا ذکر کرے۔ آج اسی مومن مسلمان ساڑی کیفیت اور حالت انتہائی مختلف ہے۔ ایک مومن دی زبان ذکر والی ہونی چاہیے، زبان تے ذکر ہوئے، اللہ پاک دی یاد ہوئے، لیکن ساڑی کیفیت اس طرح ہے، زبان تے گلا، نہ جگہ دا حیا، نہ مقام دی کیفیت، نہ کسی بڑے چھوٹے دی کیفیت، جس مقام تے موجود ہے ساڑی زبان گلے نو پسند کر دیئے، جھوٹ نو پسند کر دیئے، غیبت نو پسند کر دیئے، تبصرے نو پسند کر دیئے، کیونکہ ساڑی زبان اہل ایمان والی زبان نہیں، حالانکہ ایک مومن دی زبان تے ہما وقت اللہ تبارک و تعالیٰ دا ذکر جاری ہونا چاہیے۔ آج نہ مساجد محفوظ، نہ مدارس محفوظ، نہ اللہ پاک دے گھر محفوظ۔ اگر گھر اندر بندہ پھر بھی گلا زبان تے، مسجد دے اندر آ جائے پھر بھی زبان دی وہی کیفیت، اور پھر بھی کہندا ہے کہ میں بہت بڑا ایماندار اور میرے ایمان دی کیا بات ہے۔ اپنی فکر کرنی چاہیے، اپنی حالت تے غور کرنا چاہیے کہ میں کس کیفیت اندر، اور میری زبان تے کی جملے کس دے بارے، کسی دی ذات محفوظ نہیں، کوئی علاقہ محفوظ نہیں، کسی دی عزت محفوظ نہیں۔ زبان نو چسکا پہ گیا گلے دا، اللہ تبارک و تعالی ساڑی زبان نو چسکا پا دے اپنے ذکر دا، اللہ ساڑی زبان نو ذکر کرنے والا بنا دے۔ آئیے توجہ فرمائیے، اللہ تبارک و تعالیٰ دا ذکر ایک کتنی بڑی عبادت ہے۔ رب نے خود قرآن اندر اعلان فرمایا، وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ۔ دنیا کائنات دے اندر جتنیاں بھی عبادات نے، جتنیاں بھی نیکیاں نے، وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ، سب تو زیادہ بہترین نیکی اللہ پاک دا ذکر ہے۔ رب نو یاد کرنا، اللہ پاک دا ذکر کرنا، یہ بہت بڑی نیکی ہے۔ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ، یہ سب تو بڑی عبادت ہے، اللہ پاک دا ذکر کرنا، اللہ تبارک و تعالیٰ نو یاد کرنا، رب دا ذکر کرنا۔ ایک حدیث سننا تاکہ آیت دا
معنی مفہوم کھل کے سمجھ آ جائے۔ اور یہ بات بھی یاد رکھنا، قرآن دی سب تو بہترین تفسیر ہوئی میں تانوں بہترین عمل نہ دساں، بہترین عمل نہ دساں تے کتنا بہترین عمل ہے۔ نبی پاک فرماندے نے صحابہ کرام جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک فرماندے نے اتنا بہترین عمل ہے جڑا میں تانوں دسنا چاہنا، کتنا بہترین عمل ہے۔ آپ فرماندے نے کوئی بندہ اللہ تبارک و تعالیٰ دے راستے دے اندر سونا خرچ کرے، چاندی خرچ کرے، اس نالوں بھی بہترین عمل ہے۔ حتیٰ کہ نبی پاک فرماندے نے کوئی بندہ اللہ دے راستے اندر کافراں دے نال جہاد کرے، انہاں دی گردناں اتار دے، کافر انہاں دی گردناں اتار دے، انہاں نالوں بھی بہترین عمل ہے۔ نبی پاک دسنا کی چاہتے ہیں کہ اگر کوئی بندہ سونا صدقہ کرے، کوئی بندہ چاندی صدقہ کرے، کوئی بندہ جہاد کرے، اس تو بھی بہترین عمل میں صحابہ کرام نو دسنا چاہنا۔ صحابہ کرام فرماندے نے یا رسول اللہ کیوں نہیں، دسو بیان کرو۔ واہ صحابہ میں تہاڈی عظمت تو قربان جاواں۔ صحابہ کرام دا ایمان کتنا مضبوط ایمان ہے، صحابہ کرام دا ایمان کتنا کامل ایمان ہے۔ اللہ پاک فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ صحابہ ہمیشہ عمل لئی مسئلہ پوچھتے سن، عمل لئی مسئلہ پوچھتے سن، ساڈے وانگوں نہیں سی مسئلہ پوچھنا ہے مولوی دا امتحان لین لئی، دو چار اور علماء نو مسئلہ پوچھ کے نا پھر اپنے مقامی عالم نو مسئلہ پوچھنا ہے، تے پھر جدو نہیں پتہ ہونا نا تے پھر وہ دا مزاق اڑانا ہے، تھانوں پتہ ہی نہیں جی فلانے حضرت صاحب انج بیان کر رہے سن، اے مسئلہ تے میرے علم وچ سن لو۔ جو بندہ اس نیت سے کسی عالم سے مسئلہ پوچھتا ہے کہ میں اس کو چیک کروں، اس کا امتحان لوں، وہاں رب کی رحمت نہیں بلکہ اس بندے پہ اللہ کا عذاب اور غضب نازل ہوتا ہے جو دین کو مزاح بنائے پھرتا ہے۔ صحابہ کرام عمل کے لیے مسئلہ پوچھتے تھے اور حضور جو عمل بیان فرماتے صحابہ اس کو فوراً من و ان اپنی زندگیوں میں اپنا لیتے۔ صحابہ کرام فرماندے نے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرماؤ او کیڑا عمل ہے جڑا سونا صدقہ کرن نالو، چاندی صدقہ کرن نالو، جہاد کرن نالو بھی بہترین عمل ہے۔ نبی پاک فرماندے نے ذکر اللہ پاک دا ذکر کرنا، اپنی زبان تے رب دے ذکر نو جاری رکھنا۔ تان اللہ پاک نے فرمایا والا ذکر اللہ اکبر، جتنیاں بھی نیکیاں نے، جتنی بھی عبادات نے، سب تو بہترین نیکی اللہ دا ذکر ہے۔ آؤ لوگوں اپنی کیفیت چیک کرو، اپنی حالت چیک کرو، کتنا ذکر کردے ہیں دن اندر رات اندر، کتنا ذکر کرنے ہیں۔ اللہ پاک نے ایک مقام تے پتہ کی اعلان فرمایا، اللہ فرماندے نہیں یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ اللہ پاک فرماندے نے بندیا میرا ذکر کیتا کر، میرے ذکر نو اپنے زندگی دے اندر لے کے آ، میرا ذکر کیتا کر وسبحوہ بکرۃ واصیلا، صبح بھی میرا ذکر کیتا کر، شام نو بھی میرا ذکر کیتا کر، اپنی زبان نو میرے ذکر دے نال تر رکھیا کر۔ آؤ لوگوں گلے تو بچن دا، غیبت تو بچن دا، جھوٹ تو بچن دا، ایک ہی راستہ ہے کہ بندہ اپنی زبان تے اللہ دا ذکر جاری کرے۔ اللہ فرماندے نہیں یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ ذکر نہ تین طرح کیتا جاندا ہے، تین طرح۔ پہلی طرح کہ زبان دے نال
دوسرا طریقہ دل دے نال، اور تیسرا طریقہ زبان دے نال بھی تے دل دے نال بھی۔ دوبارہ توجہ کرنا، امام ابن قیم فرماندے نے ذکر تین طریقیاں نال کیتا جاندا ہے۔ پہلا طریقہ زبان دے نال، دوسرا طریقہ دل دے نال، اور تیسرا طریقہ انہاں دوواں دے نال، زبان نال بھی تے دل دے نال بھی۔ سب تو بہترین طریقہ اے وے بندہ زبان نال بھی ذکر کرے تے دل نال بھی ذکر کرے۔ تسی پوچھو گے مولانا زبان نال کیویں تے دل نال کیویں؟ جدو بندے دی زبان تے لفظ ون سبحان اللہ تے دل بھی گواہی دے وے واقعی اللہ ہر عیب تو پاک ہے، دل دے اندر بھی اے جذبات ہون کہ اللہ پاک ہر نقص تو پاک ہے، ہر عیب تو پاک ہے، ہر شریک تو پاک ہے۔ تے جدو زبان تے الفاظ ہون الحمدللہ تے دل اندر بھی اے بات ہوئے کہ واقعتاً اللہ دیاں نعمتاں بے شمار میں، زبان تے دل دونوں دے نال اللہ پاک دا شکر ادا کیتا کر۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ اللہ پاک فرماندے نے بندیا میرا ذکر کیتا کر، اپنی زبان تے گلے نہ بیان کیتا کر، اپنی زبان تے شکوے نہ بیان کیتا کر، اپنی زبان تو جھوٹ نہ بیان کیتا کر، اپنی زبان تے گلیاں دی لین نہ لگا دیتا کر۔ تو بڑا گلاں باتاں ہوئے گا، تینوں گلاں بڑیاں آندیاں نے، تو دنیا دا بہت بڑا جناب گلیا بندہ ہے، لیکن یاد رکھ انہاں گلاں دا قیامت والے دن تینوں حساب و کتاب دینا پے گا۔ تے رب فرماندا ہے جے بندیا میرا ذکر کرے گا، اپنی زبان تے میرے ذکر نو جاری رکھے گا، اللہ فرماندے میں دنیا بھی بہتر بنا دیاں گا تے آخرت بھی بہتر بنا دیاں گا۔ ایک اور مقام تے قرآن پاک دے اندر اللہ پاک نے مومن بندیاں دی صفات دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے ان فی خلق السماوات والارض، توجہ میرے ور رکھنا، اللہ پاک فرماندے نے اے آسمان تے زمین دی پیدائش دے اندر نال اللہ پاک فرماندے نے واختلاف اللیل والنہار، اے دن تے رات دے ہیر پھیر دے اندر لآیات لأولی الالباب، عقل والے بندیاں دی واسطے بڑیاں نشانیاں نے۔ تے عقل والے کون نے؟ اللہ فرماندے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم۔ کون نے عقل والے؟ جنہاں نے پیسیاں نو جمع کیتا نانا۔ کون نے عقل والے؟ جنہیں دنیا تے عزت نو کمایا نانا۔ کون نے عقل والے؟ جنہاں دا بینک بیلنس زیادہ ہے نانا۔ کون نے عقل والے تیرے میرے نزدیک؟ کون نے عقل والے؟ اور قرآن دے نزدیک کون نے عقل والے؟ اللہ فرماتے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم۔ جڑا بندہ کھڑا ہوئے تے تاں، جڑا بندہ بیٹھ جائے تے تاں، جڑا بندہ لیٹ جائے تے تاں، ہمدم اللہ پاک دا ذکر کر دے، اے بندہ عقل والا ہے۔ جڑا رب نو یاد کر دے، اللہ دا ذکر کر دے، لیٹ جائے تے اللہ دا ذکر کر دے، بیٹھ جائے تے اللہ دا ذکر کر دے، کھڑا ہو جائے تے اللہ دا ذکر کر دے۔ رب فرماندہ ہے اے عقل والے بندے نے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ فرماندے نے بندیا میرا ذکر کیتا کر، کدے آسمان وال ویکھیا کر۔ رب نے اس آیت دے اندر بڑیاں گلاں سمجھائیاں نے۔ اللہ پاک فرماندے نے بندیا کدے تو کھلے آسمان دے نیچے سو جایا کر، گرمی دا موسم ہوئے اپنی چرپائی دے اینج کھلے آسمان دے نیچے سو جایا کر، تے اپنی اکھاں آسمان وال اٹھا کے ویکھیا کر اے کون ستاریاں نو چمک دین والا، اے کون چن نو چاڑن والا، اے کون
بغیر ستونہ دے آسمان نو کھڑا کرن والا اللہ فرماتے نے بندیا جدوں تو غور کرے گا ان فی خلق السماوات والارض آسمان دی تخلیق دے اندر آسمان دے بناون دے بارے جدوں تو غور کرے گا تیری زبان تو بے ساختہ نکلے گا سبحان اللہ اللہ پاک فرماتے نے آسمان تے غور کیتا کر اے بندے آج میری یاد نہ آوے کدے کدے اپنی بنتر تے بناوٹ تے غور کیتا کر اپنے جسم تے غور کیتا کر اللہ فرماتے نے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اللہ پاک فرماتے نے بندیا کدے کدے اپنے جوڑاں تے غور کیتا کر اپنے جسم دے جوڑاں تے غور کیتا کر میں رب نے تیرے جوڑ کیویں بنائے نے میں رب نے تیرے انگلیاں دے پورے کیویں بنائے نے میں رب نے تیرے جسم دے گوشت کس طرح جناب تیری ہڈیاں تے چاڑے ہے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اگر میں اس بات کو ان بیان کرا توجہ کرنا جے رب یاد نہ آوے بندیا آئی دنیا دی محبت دے اندر دنیا کائنات دے پیار دے اندر دنیا دی ریل پھیل دے اندر دنیا دے تماشے دے اندر اے دنیا دی زندگی ایک تماشا ہے اس دنیا دے تماشے اندر تو اپنے رب دے ذکر نو بھلا دیتا کدے ذکر کرنا ہے اپنے ماں باپ دا کدے ذکر کرنا ہے اپنے ملک دا کدے ذکر کرنا ہے اپنے کاروبار دا کدے ذکر کرنا ہے اپنی اولاد دا کدے ذکر کرنا ہے اپنی دنیا دی زندگی دا اللہ فرماندے نے والا ذکر اللہ اکبر اے بندیا میرا ذکر کیتا کر مینوں یاد کیتا کر کدے سبحان اللہ کہہ کے کدے اللہ اکبر کہہ کے کدے الحمدللہ کہہ کے کدے لا حول ولا قوت الا باللہ دا ورد کیتا کر وظیفہ کیتا کر اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا اے بندیا زیادہ ذکر کیتا کر کتنا ذکر کرا زیادہ ذکر کیتا کر اللہ دی قسم ہے اسی دی لذت چکھی نہیں اسی کدے ذکر کیتا نہیں اے نماز دا سلام پھر دے حضرت کو بڑی جلدی ہے اے نماز دا سلام پھر دے جلدی جلدی اٹھ جاندا ہے فوراً باہر نکل جاندا ہے شیطان انہوں ذہن دے اندر وسوسے پا کے باہر لے جاندا ہے نبی پاک دی حدیث سننا ایمان تازہ ہو جائے امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نبی پاک فرماتے نے جڑا بندہ جماعت دے نال نماز پڑھی مکمل ہوئی سلام پھر گیا نماز دے مکمل ہو جاون تو بعد اپنی اسے جگہ تے بیٹھا رہے تے اللہ دا ذکر کرتا رہے وظیفہ پڑھتا رہے اسے مقام تے بیٹھ کے جتنی دیر اللہ پاک دا ذکر کرے گا رب فرماندے نے میں ایک فرشتہ مقرر کر دینا جڑا دے واسطے رحمت دیاں دعاواں کردا ہے برکت دیاں دعاواں کردا ہے اے بندیا جلدی نہ کیتا کر رب دا ذکر کیتا کر ایک اور حدیث سننا صحابہ کرام دی محبت ویکھنا امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے حضرت عبداللہ بن بسر راوی نے رضی اللہ تعالیٰ فرماتے ہیں نبی پاک دے کول ایک بزرگ صحابی آئے نبی پاک دے کول ایک بڑی عمر دے صحابی آئے صحابہ دا شوق ویکھنا صحابہ دا ذکر ویکھنا صحابہ دی آخرت دی فکر ویکھنا اور اپنے اعمال تے غور کرنا ایک بزرگ صحابی بڑی عمر دے صحابی نبی پاک کو لائے اور فرماتے ہیں یا رسول اللہ صلی اللہ
علیہ وسلم ان شرائع الاسلام قد کثرت علیہ، جڑے شاعر نے اسلام دے، جڑے نماز دے احکامات نے، جڑے اسلام دے احکامات نے، او میرے واسطے زیادہ غالب آ گئے نے، میرے تے زیادہ غالب آ گئے نے، میں کمزور ہو گیا، بزرگ ہو گیا، بڑی عمر دو گیا، اے میرے محبوبہ مینوں کوئی انج دا عمل دسو میں اس تے عمل کراں تے قیامت والے دن کامیاب ہو جاں۔ صحابہ دی فکر ویکھنا، اسی دنیا بڑھان دے چکر اندر، اسی دنیا بہتر کرن دے چکر دے اندر، اپنی دنیا سوارن دے اندر رات بھی محنت دنے بھی محنت، دنیا بہتر ہو جائے، دنیا سور جائے۔ واہ صحابہ تواڈے ایمان تو قربان جاواں، صحابہ کرام آخرت دے چکر دے اندر، صحابہ کرام آخرت دی فکر دے اندر، صحابی آندے سنیا محبوبہ کوئی ایندا عمل دسو کہ میں عمل کراں تے عمل بھی سوکھا ہوئے، عمل بھی آسان ہوئے، جڑا میرے تے زیادہ مشکل بھی نہ ہوئے۔ نبی پاک فرماتے ہیں لا یزال لسانک رطبا الا من ذکر اللہ، نبی پاک فرماتے ہیں لا یزال لسانک رطبا بذکر اللہ، اے میرے پروانے بیٹھا بیٹھا اللہ دا ذکر جاری رکھیا کر، اپنی زبان تے رب دا تذکرہ رب دا ذکر جاری رکھیا کر۔ اے نوجوانوں بزرگوں ساتھیوں ماں بہنوں میں تانوں جو پیغام دینا چاہنا وا، چھوڑ دے گلے، چھوڑ دے غیبت، چھوڑ دے جناب اے زبان دے چسکے، ایک بات چھڑ جائے تے باویں دو گھنٹے گزر جان اسے بات تے تبصرہ کر دے کہ میرا علم زیادہ ہے، یہ سیاست دی بات چھڑ جائے تے بڑی لمیاں قطاراں لا دین دے کہ مینوں بڑا سیاست دا پتہ ہے، فلاں بات میرے علم اندر، کون حکومت آ رہی ہے، کدی حکومت جا رہی ہے، کل کی ہو رہا ہے، اے سارا میرے علم دے اندر۔ نانا بندیا جے دنیا دے کاروبار دی بات چھڑ جائے، آندا ہے کہ کاروبار کیویں کرنا ہے ادا ول مینوں آندا ہے، جناب پیسے کیویں کمانے نے ادا طریقہ مینوں آندا ہے، دنیا دی ایک ایک بات تے گھنٹوں گھنٹوں تبصرہ کر دے۔ اللہ دے بندے اپنا وقت ضائع نہ کیتا کر، ایک ایک منٹ قیمتی ہے، اللہ ذوالجلال دی قسم ہے تو سمجھدا ہوئے گا کہ میں بڑا صحت مندنا، تیرے ذہن اندر ہوئے گا کہ حال ہن جوانی چڑھی ہے تے میں جناب پھر بڑھاپے اندر جاؤں گا، پھر اللہ دا ذکر کراں گا نانا، پھر رب نو یاد کراں گا نانا۔ میرے بھائی کوئی پتہ نہیں دنیا تو کون کس وقت گزر جائے، کوئی ایسی بیماری اللہ نہ کرے لگ جائے، بندہ منٹاں دے اندر ایک پرزا ہلن دی دیر ہے بندہ دنیا تو چلا جاندا ہے۔ مینوں کتے یاد آئے ساڈے پیارے ساتھی اور پیارے بھائی مولانا عبد القدیر شہین صاحب جو چند دن قبل 2-4 دن قبل دنیا تو رخصت ہوئے، چڑھدی جوانی شاعر اسلام، اللہ دی قسم قرآن پڑھنا تے کمال، شعر پڑھنے تے کمال، دنیا تو جوانی دے اندر رخصت ہو گئے اپنی 3 بیٹیاں نو الوداع کر کے۔ اگر میں اس بات دا تذکرہ کراں تے شاید میری زبان ساتھ نہ دے، لیکن میں تینوں پیغام دینا چاہنا بندیا فکر کر آخرت دی، اے دنیا 4 دیاڑے رب دا ذکر کیتا کر تے کثرت دے نال کیتا کر۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ رب فرماندا ہے بندیا صبح بھی ذکر کیتا کر، شام بھی ذکر کیتا کر۔ اور بندہ کی آندا ہے تیری میری کی کیفیت ہے، رات نو پلاننگ بنا کے سونے آ، صبح کی کرنا ہے نانا، رات نو سون تو پہلا ذکر کیتا کر، کہ اللہ اکبر 100 دفعہ، کہ الحمدللہ 100 دفعہ، کہ سبحان اللہ 100 دفعہ، کہ نبی پاک تے درود 100 دفعہ۔ اللہ دے بندے تیری میری زندگی اور بن گئی، دنیا نال پیار تے دنیا دی گلاں باتاں۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ نماز بھی
ذکر ہے، قرآن دی تلاوت کرنا بہترین ذکر ہے، ہاں جناب نفل پڑھنا بھی ذکر ہے، لیکن جو میں پیغام دینا چاہنا اے بندیا اپنی زبان تو انہاں انگلیاں دے پوریاں تے ذکر کیتا کر۔ اے رب نے ڈیزائن کیوں بنائے نہیں، اے رب نے پورے کیوں بنائے نہیں؟ اللہ پاک چاہتے نے میرا بندہ میرا ذکر کرے، کدے انجی گھر بیٹھیاں الحمدللہ دا وظیفہ شروع کر دیتا کر، الحمدللہ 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 الحمدللہ۔ یہ وظیفہ 1000 دفعہ کیتا کر، تو حیران ہوئے گا کہ مولوی صاحب عجیب گلاں کر رہے نہیں کہ 1000 دفعہ بندہ کیویں الحمدللہ کہندا رہے، الحمدللہ الحمدللہ الحمدللہ، یعنی کہندا رہیا کر کی مان ہے الحمدللہ دا؟ اے اللہ میں راضی ہاں ساریاں تعریفاں تیریاں نے، اے اللہ میں راضی ہاں ساریاں تعریفاں تیریاں نے۔ توجہ کرنا، ایک امام دے بارے میں کتاب اندر پڑھیا ہے کہ وہ اپنے شاگرداں تو الگ ہو کے کمرے اندر روزانہ 1 گھنٹہ بند ہو جاندے، کمرے دے اندر جا کے کوئی ذکر کر دے۔ ایک دن انہاں دے شاگرد کہندے نے کہ میں سوچیا کہ اج چیک کراں چھپ کے کہ استاد محترم ذکر کی کرتے نے، کی وظیفہ پڑھتے نے۔ فرماتے نے میں کان لگایا دروازے دے نال، استاد کہہ رہے نے اللہ میں راضی ہاں الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ شاگرد آندا میں کافی دیر کھڑا رہا، یہی جملہ انہاں دی زبان تے میں راضی ہاں الحمدللہ الحمدللہ۔ جب انہاں دا وظیفہ مکمل ہویا میں ملاقات کی تھی، میں کیا اے استاد محترم میں 1 گھنٹہ تہاڈا انتظار کیتا، تسی اے وظیفہ جاری رکھیا الحمدللہ الحمدللہ، میں راضی ہاں تے ادا کی مانا کی مقصد، کوئی اور دعا نہیں کوئی اور وظیفہ نہیں۔ تے استاد محترم فرمان لگے اے میرے بیٹا تے 100 دفعہ 1000 دفعہ اگر ساری زندگی گزر جائے میں یہی کہندا رہا اللہ میں راضی ہاں الحمدللہ الحمدللہ، میں یہی وظیفہ کرتا رہا یہی ذکر کرتا رہا، میں 1000 دفعہ کہندا رہا تے جے رب محبت دے اندر 1 دفعہ آ کے کہہ دے وے جا بندیا تو راضی ہے تے میں رب بھی تیرے تے راضی ہاں، اس نیت دے نال ذکر کیتا کر، کدے سبحان اللہ دا وظیفہ کیتا کر، کی مانا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، زبان تے دل دے نال وظیفہ، زبان تے دل دے نال ذکر، زبان دے نال تے دل دے نال، کی مانا زبان تے لفظ ون سبحان اللہ، اے اللہ تو پاک ہے، کی مانا سمجھ کے ذکر کیتا کر، تو اور میں رٹی رٹائی باتاں کرنے رٹا رٹایا ذکر کرنے اس ذکر دا کوئی فائدہ نہیں، اصل دے اندر او ذکر ہے جڑا زبان حرکت دے اندر ہوئے تے دل الفت محبت دے اندر ہوئے۔ سبحان اللہ دا کی معنی ہے سبحان اللہ، اے اللہ تو اولاد تو پاک ہے، اے 25 دسمبر آن والا ہے، میں اس دے حوالے دے نال بھی پیغام دینا چاہنا، اے غلط سمجھے لوگاں نے کہ حضرت عیسیٰ بن مریم اللہ پاک دے بیٹے نے، نعوذ باللہ رب نے تے پہلے ہی پیغام دے دیتا تھی۔ اللہ فرماتے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ پاک فرماتے نے نہ میں کسے جو پیدا ہویا نہ میرے جو کوئی پیدا ہویا، نہ میں کسے دا باپ ہاں نہ میری کوئی اولاد ہے۔ ساتھیوں نوجوانوں مسلمانوں سارے ساتھی میرا پیغام نوٹ کر کے لے جانا، 25 دسمبر دے حوالے نال کرسمس ڈے نہ کسے نو مبارک باد دینا، نہ کسے دے فنکشن دے اندر شریک ہونا، نہ انہاں دے نال کھان پین کرنا 25 دسمبر دے اندر حرام ہے، ناجائز ہے، کیونکہ اللہ پاک دے بارے ساڈا عقیدہ قرآن و سنت دے اندر اے بات موجود ہے لم یلد ولم یولد۔ عیسیٰ بن مریم اللہ پاک دے نبی نے رب دا بیٹا نہیں، عیسیٰ بن مریم اللہ دے رسول نے انہاں دے بیٹے نہیں، عیسیٰ بن مریم اللہ پاک دے برگزیدہ پیغمبر نہیں، اللہ پاک دا حصہ نہیں۔ توجہ کرنا جو میں پیغام دینا چاہنا، جدو زبان تو لفظ ون سبحان
سبحان اللہ۔ اللہ اولاد تو پا کے اے تصور دل دے اندر ہوئے، اے ذکر زبان تے ہوئے سبحان اللہ۔ اللہ تے دل اندر کی کیفیت ہوئے سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ اولاد تو پا کے سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ بیوی بچیاں تو پا کے سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ انہاں بابیاں دے شرک تو پا کے سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ کھان پین تو پا کے سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ نیند تو پا کے سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ کسے دی محتاجی تو پا کے سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ کسے دے تعاون تو پا کے سبحان اللہ۔ انج کر کے اللہ پاک دا ذکر کیتا کر، جدو تو بار بار کہے گا سبحان اللہ، اللہ پاک کے رب فرمان گے اے میرے بندے آ مینو بار بار پاک کہن والے آ جا، میں رب نے تیری زندگی گناہاں تو پاک بنا دیتی ہے، میں رب نے تیرے گناہاں نو پاک کر دیتا ہے، معاف کر دیتا ہے، میں تیرے گناہاں نو ختم کر دیتا ہے۔ اللہ فرمان دے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ اللہ پاک دا ذکر کیتا کر۔ ایک حدیث سننا، امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے نبی پاک کتنا ذکر کر دے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے، روایت صحیح البخاری دے اندر فرما دیا نے، کان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یذکر ربہ علی کل احیانہ۔ اب ہر حالت دے اندر، ہر کیفیت دے اندر، ہر حالت دے اندر نبی پاک اللہ پاک دا ذکر کر دے، آپ اللہ پاک نو یاد کر دے۔ نبی پاک ہر وقت اللہ پاک دا ذکر کر دے، آپ دی زبان تے ہر وقت اللہ پاک دا ذکر جاری رہندا۔ اسی بھی نبی پاک دے امتیاں تے اپنی زبان تو کہنے آ میرے مرشد محمد پاک نے صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے رہبر نبی پاک نے، میرے رہنما نبی پاک نے، نبی پاک زبان تو شکر کرن، آپ دی زبان شکر کرنے والی نال صبر کرنے والی نال ذکر کرنے والی، آپ اپنی زبان تو ذکر کرن۔ امتی کیسے ہے؟ زبان تے گلے، زبان تے غیبت، زبان تے جھوٹ، زبان تے چگلیاں، اپنی زبان دے نال کسے دی عزت نو داغدار کر دیندا ہے۔ اللہ دے بندے رب تو ڈریا کر، اللہ دا حیا کیتا کر تے رب دا ذکر کیتا کر۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ ذکر کتنا ضروری ہے۔ اللہ فرماتے نے کوئی بندہ دکان تے بیٹھا ہوئے، کوئی بندہ کاروبار دے اندر ہوئے، کوئی بندہ اپنے کاروباری سفر تے جا رہے ہوئے، وہ دے بارے رب نے کی اعلان فرمایا۔ اللہ فرماتے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ۔ اللہ پاک فرماتے نے بندیوں جدو نماز تے آو، نماز پڑھن تو بعد مکمل کرن تو بعد جدو زمین دے اندر نکل جاؤ رزق دی تلاش واسطے، اپنی معاش دی تلاش واسطے، اللہ پاک فرماتے نے جے تو دکان تے ہوئے، جے تو کاروبار تے ہوئے، یہ اپنی روزی روٹی تلاش کرن جاوے، اللہ فرماتے نے وَاذْكُرُوا اللَّهَ، اتھے بے کے بھی میرا ذکر کیتا کر، اپنی دکان تے بے کے میرا ذکر کیتا کر۔ کئی ساتھیاں نو مغالطہ لگ گیا، انہوں نے ذکر دی بجائے قوالی نو ایجاد کیتا۔ آؤ اے بھی مسئلہ سن کے لے جاؤ اور میری بات لکھ کے لے جاؤ، پوری ذمہ داری دے نال بات کر رہے ہیں۔ قوالی سننا ناجائز ہے، قوالی سننا حرام ہے۔ قوالی دا معنی کیے اصل لفظ قوال، قوال سب تو زیادہ بکواس کرنے والا، سب تو زیادہ بولن والا ایک قوال ہے۔ تے قوالی دا کی معنی کہ سب تو زیادہ جنہیں اپنی اس گفتگو دے اندر بکواس کیتا ہے، سب تو زیادہ جنہیں گفتگو کیتی ہے۔ آؤ لوگوں اللہ دا واسطہ ہے قرآن پڑھیا کر، اپنی دکان تے بہ کے اے بھی اللہ دا ذکر ہے، اپنی زبان دے نال سبحان اللہ دے وظیفے کیتا کر، اپنی زبان دے نال الحمد
الحمدللہ دا ورد کیتا کر، اے قوالیاں لانا تے او نعتاں لانا جنہاں دے اندر میوزک ہے جناب، دف دی بنیاد تے، ڈھول دی بنیاد تے، ڈھول دی تھاپ دی بنیاد تے قوالی سننا حرام ہے، قوالی لگانا حرام ہے۔ سمجھا میری دکان تے برکت آئے گی، سمجھا میری دکان تے کاروبار تے رحمت آئے گی۔ اللہ دے بندے رب دا ذکر کیتا کر۔ اللہ پاک فرماندے نے بندیا رزق دیون والا میں جے اپنی دکان تے بہ کے مینوں یاد نہیں کرے گا، اللہ فرماندے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ۔ اللہ پاک فرماندے نے رزق تلاش کر، محنت بھی کر تے نال میرا ذکر بھی کر۔ آئیے اگلی بات سننا، حتیٰ کہ ذکر اتنا ضروری ہے، بندہ جنگ دے اندر ہوئے، بندہ جہاد دے اندر ہوئے، ذکر کتنا ضروری ہے اللہ پاک دا، بندہ جہاد دے اندر ہوئے، رب نے پتہ کی اعلان فرمایا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ اللہ پاک فرماتے ہیں جے جہاد دے اندر تھوڑا کسی جماعت دے نال ٹاکر ہو جائے اہل کفار دے نال، اللہ فرماتے ہیں فثبتو ثابت قدم رہے، وذکر اللہ تے نال میرا ذکر کرنا ہے، مینوں یاد کرنا ہے، مینوں یاد کرن دی برکت دے نال لعلکم تفلحون۔ اللہ پاک فرماتے ہیں بندیا میں فتح نصیب کراں گا، میں تینوں کامیاب کراں گا، روزی روٹی دے اندر اپنی دکان تے بھی اللہ دا ذکر، حالت جہاد دے اندر بھی اللہ دا ذکر، ہر حالت دے اندر رب نو یاد کیتا کر۔ اور صحابہ کرام کتنے عظیم لوگ سن جنہاں نے ذکر تے وظیفے جہاد اندر بھی نہ چھوڑے۔ ایک حدیث سننا تے تینوں بات سمجھ اندر آ جائے، امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، آپ دیاں چار بیٹیاں نے نبی پاک دیاں، نبی پاک دی لاڈلی بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول آئیاں نے، آپ نال ملاقات کی تھی نبی پاک دے نال، اور اے بھی بیٹی دے نال ملن دا ایک انداز ہے، بیٹیاں نال نفرت نہ کیتا کر، بیٹیاں نال محبت کیتا کر، انہاں دا ادب و احترام کیتا کر، تے انہاں نو اپنی ذات تے بوجھ نہ سمجھیا کر، انہاں نو مجرا مشقت تے پریشانی دا باعث نہ سمجھیا کر۔ اللہ دی قسم ہے بیٹیاں تے رحمتاں ہوندیاں نے۔ پھر میں وہی بات کراں گا مولانا عبدالقدیر شہین رحمت اللہ تعالی جو 4 دن قبل وفات پا گئے، جدوں بالکل بیماری دے آخری سٹیج تے سن، کینسر دی بیماری سی حضرت نو، جدوں آخری سٹیج تے سن، دوست احباب ملاقات واسطے حاضر ہوئے، کہنے لگے مولانا پریشان نہ ہو، تساں دین دی خدمت کیتی ہے، کدے شعراں دی صورت دے اندر، کدے خطابت دی صورت دے اندر، کدے جمعہ دی صورت دے اندر تساں دین دی خدمت کیتی ہے، اللہ قیامت نو رحمت فرما دے گا۔ تے مولانا پتہ کی فرماتے نے عبدالقدیر شہین صاحب فرمان لگے دوستو مینوں جان دا تے شاید غم نہیں، تے نہ مینوں علاقہ تے برادری چھوڑن دا غم نہیں، تے نہ مینوں موت دا غم میں، میری 3 بیٹیاں نے بیٹا کوئی نہیں، تے تینوں بیٹیاں چھوٹیاں نے، مینوں ایک غم کھائی جاندا ہے کہ انہاں دا وارث کون بنے گا، انہاں دا جانشین کون بنے گا، انہاں دی خدمت کون کرے گا۔ بیٹیاں نال پیار کیتا کر، انہاں نال محبت کیتا کر، بلکہ میں تے کہاں گا کہ بیٹیاں نال ود کے پیار اپنی بیٹیاں نال کیتا کر۔ اللہ دی قسم ہے 4 دن دیاں پرونیاں، اور میں اس بات تو حیران پتہ ہی نہیں چلتا جدو بیٹیاں کدو جوان ہو کے اگلے گھر چلیاں جاندیاں نے، یہ تے ایک باپ بھی جاندا ہے کہ بیٹی نو رخصت کرنا کتنا مشکل کام ہے، اور اس باپ دی کی کیفیت ہوندی ہے توجہ کرنا۔ سیدۃ النساء حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نبی پاک دے گھر آندے ہاں تے نبی پاک اٹھ کے انہاں دی پیشانی تے
تے بوسا دیندے جدو نبی پاک حضرت فاطمہ تو زہرا دے گھر جاندے جناب فاطمہ نبی پاک دی پیشانی تے بوسا دیندیاں اے آپس اندر باپ بیٹی دی محبت دا انداز ہے حضرت فاطمہ تو زہرا تشریف لائیاں تے نبی پاک گھر اندر نے حضرت فاطمہ فرماندیاں نے اے میرے محبوب اے میرے ابا جان میرے ہاتھ تے ویکھو نا واہ ماں فاطمہ تو امت دی عورتاں نو کس طرح دا پیغام دیتا ہے حضرت فاطمہ فرماندیاں نے ابا جان آٹے دی چکی چلا چلا کے میرے ہاتھوں تے چھالے پہ گئے میں تھک جانی ہوں مینوں غلام عنایت کر دو جو ساڈے گھر دی خدمت کرے ساڈے گھر دے کم کرے پیغمبر نے اپنی بیٹی نو کی پیغام دیتا آپ فرماتے نے بیٹا فاطمہ غلام صحابہ لئی غلام مدرسے دے طلباء لئی جڑے اصحاب صفہ نے میرے کول طالب علم نے انہاں لئی غلام نے تیرے لئی ایک وظیفہ دینا چاہنا جب رات دا وقت ہوئے ذکر کرنا کتنا ضروری ہے واہ محبوبہ میں تیری عظمت تو قربان جاواں ذکر کتنا ضروری ہے آپ فرماتے نے اے میرے بیٹے فاطمہ جب رات دا وقت ہوئے تے اپنی چارپائی تے آئے تھک جائے کام کر کے اپنے گھر دے کام کاج کر کے تھک جائے میرے بیٹے فاطمہ تیتی دفعہ الحمدللہ تسی بھی ذکر کیتا کرو صرف گلہ نہیں صرف نماز دی حد تک نہیں اپنے رب نو یاد کیتا کر جنہیں تیری روزی روٹی دا انتظام کیتا اپنے اللہ دا ذکر کیتا کر اے دنیا تے ذکر چھوڑ دے کہ اللہ دی قسم تیریاں فکرہ لکھ جان گیا آج اسی کہنے ہیں مولانا میرے جناب معاملات نہیں بہتر ہوں دے میرے کاروباری حالات نہیں بہتر ہوں دے مولانا غربتی غربت ہے میں جس کام اندر ہاتھ پانا وہ کام ختم ہو جاتا ہے حضرت صاحب میں جو کام شروع کرنا چاہنا جو کاروبار آغاز کرنا وہی ناکام ہو جاتا ہے رب دا ذکر کیتا کر اللہ دنیا دی فکرہ مکا دے گا رب نو یاد کیتا کر صبح شام دوپہر ہر وقت اپنی زبان تے کدے الحمدللہ ہاں میں مفتی تے نہیں میں کوئی بہت بڑا عالم تے نہیں ایک دین دا طالب علم ہاں لیکن تینوں ایک ارادہ ایک جناب نیت دینا چاہنا کہ دن مختص کر لے کہ ایک دن جناب بدھ والا دن ہے میں سارا دن جناب الحمدللہ کہہ کے گزار دیاں گا جناب جمعرات دا دن ہے سارا دن سبحان اللہ کہہ کے گزار دیاں گا جناب جمعہ دا دن ہے میں سارا دن حضور تے درود پڑھ دیا گزار دیاں گا رب فرماندہ بندیا جدو تیری کیفیت تیری حالت میری یاد دے اندر بدل جائے گی میں رب تیری زندگی دے حالات بدل دیاں گا تیرے فکر و فاقے بدل دیاں گا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا بات لمیاں نوجان آخری بات سننا امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا حضرت فاطمہ الزہرا نو فرماندے نے اے میری بیٹی فاطمہ ذکر کیتا کر اے 33 دفعہ الحمدللہ 33 دفعہ سبحان اللہ اے ذکر کیتا کر حضرت فاطمہ الزہرا وظیفہ لے کے واپس آ گئیاں حضرت علی نے پوچھا اے فاطمہ اپنے باپ کو گئیاں سو حضور کو تشریف لے گئیاں سو انہوں نے کی پیغام دیتا ہے حضرت فاطمہ الزہرا فرماندیاں نے اے علی پیارے نبی پاک نے اے وظیفہ دسیا ہے واہ علی میں تیری شان تو قربان جاواں مولا علی حضرت علی شیر خدا علی محبوب مصطفیٰ علی داماد مصطفیٰ علی حضرت علی رضی اللہ تعالیٰ نے پتہ کی فرمایا اے نہیں فرمایا کہ لوگاں واسطے غلام تے ساڑھے واسطے وظیفے نہیں حضرت علی نے اس وظیفے نو یاد کر لیا ایک دن ایک بندہ پوچھن لگا اے حضرت علی تہاڈی زندگی اندر بڑے اتار چڑھاؤ آئے حتیٰ کہ جنگ صفین دا موقع آیا کیا تسا اس مقام تے بھی اس رات نو بھی اے ذکر کیتا حضرت علی فرماتے رہے اللہ دی قسم ہے جنگ صفین والی رات نو بھی میں اے وظیفہ تے ذکر کر کے سویا جڑا حضور نے وظیفہ دسیا اللہ دے بندو ذکر کیتا کر اٹھ دیاں بہنیاں قیامت دا دن ہوئے گا جڑا بندہ جس مجلس دے اندر تھوڑا بہتا ذکر نہیں کردا اللہ اکبر کہہ دیتا کر سبحان اللہ کہہ دیتا کر لا حول ولا قوت الا باللہ کہہ دیتا کر
اپنی زبان نو ذکر دا چسکا پا اپنی زبان تے کہندا میری زبان تے مولانا جملے چڑھدے ہی نہیں میری زبان تے وظیفے آندے نہیں جدو زبان تے گلے چڑھ جان جدو زبان تے غیبت چڑھ جائے جدو زبان تے کسے دی عزت نو کٹن نو پھرے جدو زبان تے چگلی چڑھ جائے پھر زبان تے اللہ دا نام نہیں چڑھدا اپنی زبان نو عادت بنا قیامت والے دن اللہ بخشش تے مغفرت دا سامان تیار کر کے بیٹھا ہے انہاں لوگاں واسطے جو ذکر کرتے نے او مرد تے او عورتاں سورہ اصحاب ہے اللہ پاک فرماتے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ والذاکرین اللہ والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما اللہ پاک فرماتے ہیں ذکر کرنے والے مرد تے ذکر کرنے والیاں عورتاں میں انہاں واسطے مغفرت تے اجر عظیم تیار کر کے آئے اللہ دے بندو اپنی زبان نو چسکا پاؤ اللہ پاک دے ذکر دا اللہ اکبر سبحان اللہ الحمدللہ یا حی یا قیوم برحمتک استغیث لا حول ولا قوت الا باللہ اور جڑا بندہ چاہتا ہے کہ میری زندگی بدل جائے حالات بدل جان اے دو وظیفے پلے بن لے رات نو بھی دنے بھی انہاں وظیفیاں نو کیتا کر اللہ دی قسم مشکل تو مشکل حالات زندگی بہتر اندر بدل جان گے بہترین حالات ہو جان گے دو وظیفے اپنی زندگی دا ماٹو بنا لے اگر چاہنا ہے حالات بہتر ہو جان بلکہ میں انج گل کرنا چاہنا اگر کوئی صاحب اولاد نہیں ہے بے اولاد ہے وہ اے دو وظیفے کیتا کرے اگر کوئی بندہ کاروبار دے معاملات اندر پریشان ہے وہ اے دو وظیفے کیتا کرے اگر کوئی بندہ عزت دے مسئلے اندر پریشان ہے وہ اے دو وظیفے کیتا کرے اگر کوئی بندہ بیٹیاں دے معاملات اندر پریشان ہے بیٹیاں دے رشتے دے معاملات اندر پریشان ہے وہ اے دو وظیفے کیتا کرے اللہ حالات بہتر پیدا فرما دے گا پہلا وظیفہ کیے اللہ ربی لا اشرک بہی شیئا اللہ ربی لا اشرک بہی شیئا صبح شامی اے وظیفہ پڑھیا کر اور اگر چاہنا ہے کہ دنیا تے فقر و فاقے ختم ہو جان صبح تو لے کے شام تک اے وظیفہ کیتا کر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ اے وظیفہ یاد کر لے اللہ دی قسم رزق اتھو آئے گا جتھو قدر تو گمان نہیں کیتا ہوئے گا اللہ حالات بہتر فرما دیں گے اللہ فرما دیں گے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا میں دعا گو ہوں اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین